بعد رہبر صدیق مننا کوسی آقا تجانشین تسلیم کرنا پوسی دیکھو صدیق دی صداقت شرط چپ رہے جڑا صدیق کو صادق بنے دے دے حضور دے کی یاد دی صحابیت دے اقرار کریں دے اور صدیق نہ جب محبت ہے میں نہ پڑے جا مدنی دے بعد رہبر صدیق مننا کوسی آقا تجانشین تسلیم کرنا پوسی مدنی دے بعد رہبر صدیق مننا پوسی صدیق دی صداقت نو جاندا جہانے صدیق دی صداقت نو جاندا جہانے منیا نبی نو پہلے آگے اس جوانے یہ سرکار تو سب سے پہلے ایمان بھیجنا ہے کون ہے وہ سیدنا صدیق اکبر نبی سے پہلے ایمان بھیجنا والا بندہ کون ہے صدیق اکبر ہے توجہ کرنی ہے منیا نبی نو پہلے آگے اس جوانے واری نبی تو ہر شے اقرار کرنا بوسی مدنی دے بعد رہبر صدیق مننا پوسی ترے میل جیند مونڈے ترے میل جیند مونڈے حضرت کی دی سواری ترے میل اجرا نبوت کو اپنے مونڈے دے جاتے ترے میل سفر کیتے پتھرے دوتے او صدیق ترے میل جیند مونڈے حضرت کی دی سواری تو جو ناگاں دی زہر سہ کے عاشق نہ بازہاری ناگاں دی زہر سہ کے عاشق نہ بازہاری ناگاں دی زہر سہ کے عاشق نہ بازہاری دشمن صدیق دے تو دشمن صدیق دے تو ٹٹ ٹٹ کے مرنا پوسی مدنی دے بعد رہبر صدیق مننا پوسی ہم تو